بھارت سن اقوام متحدہ دے خصوصی نمائندہ دی طرف تھی سندھ طاس معاہدے دی یک طرفہ خلاف ورزی دے متعلق چائے گئے سوالات تا حتمی مدت گزرن دے بعد بھی جواب نہیں دیتا۔ 16 اکتوبر 2005 کو اقوام متحدہ دے خصوصی نمائندے سن ایک رپورٹ جاری کیتی اسی جس وچ سندھ طاس معاہدے دے متعلق بھارت تے یک طرفہ اقدامات تے اتے سخت سوالات چائے گئے اسے۔ اس حوالے تھی بھارت تے 16 دسمبر 2005 تک باضابطہ جواب طلب کیتا گیا سا، لیکن مقررہ وقت گزرنے دے باوجود بھارت سن نہ تو کوئی تفصیلی جواب دیتا ہے اور نہ ہی ان سوالات تے عوامی سطح دے کوئی موقف اختیار کیتا ہے۔ ڈیڈ لائن گزرنے تھی 100 دیہاڑے بعد بھی بھارت کی طرف تے کوئی جواب سامنے نہ آنے دے بین الاقوامی مبصرین سن اس معاملے کو بین الاقوامی قوانین اور جوابدہی تھے دوری دی علامت قرار دیتا ہے۔ ماہرین دے مطابق بھارت کی خاموشی تھی ظاہر ہوندا ہے کہ وہ مسلسل ہردرمی دی پالیسی دے قائم ہے اور بین الاقوامی قانونی اور انسانی حقوق تے فورمز دے نال مکمل تعاون نہیں کر رہا۔ بھارت تے اس رویے کو ایک عارضی عمل نہیں بلکہ ایک مسلسل پالیسی دے طور دے اتے دیکھا جا رہا ہے۔ تجزیہ کاراں دا آخنا ہے کہ اقوام متحدہ دے سوالات کا جواب نہ دینا بھارت کی بین الاقوامی ساخت کو متاثر کر سکتا ہے۔ ثالثی کثیر الجہتی اور معاہداتی فورمز وچ بھارت کی پوزیشن اس سے کمزور ہو سکتی ہے۔ سیاسی ترجیحات کو ترجیح دینے سے قانونی اور سفارتی نتائج سامنے آ سکتے ہیں۔ بعض حلقوں میں اس خاموشی کو خود مختاری دے دفاع دے طور دے اتے پیش کیتا جا رہا ہے، لیکن ماہرین دا آخنا ہے کہ ریاستاں دے اتے لازم ہے کہ وہ بین الاقوامی سوالات کا سنجیدگی تے جواب دیں۔ اگر ایک خاموشی برقرار رہی تو بین الاقوامی توجہ صرف معاہدے دی خلاف ورزیاں تک محدود نہ رہ سی بلکہ بھارت تے بین الاقوامی عمل دے دور رہنے دے رجحان دے اتے بھی مرکوز ہو سی۔ اگرچہ فوری طور دے اتے اس حکمت عملی دے بھارت کو اندرونی سطح دے اتے فائدہ ہو سکتا ہے، لیکن طویل المدت وچ اس دے نتیجے وچ بھارت کی ساخت کو نقصان اور معاہداتی نظام دی کمزوری جیسے مسائل پیدا ہو سکتے ہیں۔